سبحان اللہ وس دے ہاسے تے وس دے ناسے تیڑی جوک دے آسے پاسے سن دے آسے مٹھیاں گالی سنا یار سنے جلیاں جلیاں آکھ نہ دل بر اسی نت دے جھلنا سے عشق تڑے سکو کملے کیتا پہلے چنگے ول آسے رسنا سے منسوب تیری ذات سے ہوں حافظ مظہر الدین میں اسی وقت سے منسوب تیری ذات سے ہوں جب کہ جبریل امی بھی تیرا دربان نہ تھا تو نہ روک اے غنی عادت سگ بگڑ گئی اب تو نہ روک نہ روک نہ روک اے غنی عادت سگ بگڑ گئی میرے قریب پہلے ہی لقمائے کر کھلاوے کیوں ہونتے مدتا بیت گیاں کن فیکون جدوں فرمایا ادوں اسی بھی کو لے ہاسے قالوا بلا سکنی سنے کوئی گنگے ڈورے نا کلا مکان مکان اساڈا اکران بطاں وچ پاسے نفس پلیت پلیت چکیتا کوئی اصل پلیت دینا کن فیکون تے کل دی گلے
اساں اگے پریت لگائی تو میں الف نشان آیا جدوں دتی نیم گوائی اجے بھی سانو پہ دس دے اچھے بیلے بوٹے کاہی میرے علی رلتائیوں بیٹھے جدہ سکھ دعانو آہی مدتا بیت در تینڈے دی لیک چنگیری بھاویں ہووے کولا کیری تو انہوں یہ لفظ سمجھنا آسان ہے اے پہلے تے جاؤ نا تے ایک کولا ہے جنہوں اگ لائی دی تے ایک ہوتی ہے کیری جڑی کسے کام دینی ہوتی ہے لیکن خواجہ صاحب کیا فرمانے ہیں یا رسول اللہ توڑے دار دیو دھوڑ بھی لب جاوے تے ساڑھے واسطے چنگی جی لب واہ ہیں آنکھیں بند ہیں پھیلی ہیں جولیاں کتنے مزے کی بھیک تیرے پاک در کی ہے در تینے دی بھیک چنگیری ہمیں ہوئے کھولا تیری ہن در در نہ کر خار مدتا بیت میاں تیرا در چھوڑ کے جائیں تو کہاں جائیں ہم میرے آقا میرے لجپال مدینے والے سنو مدتا بیت میرے آبا کے بھی آبا تھے اسی در کے غلام انتے مدتا بیت یہیں پیر پیمبر تینوں کہہ دے غاس کتب سب بردے باندے پار محمد یار مدتا بیت